السلام علیکم۔ ہاں جناب، کیہ حال اے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک آں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 9 دا وج گیا، پٹھے لین گئے، پٹھے شٹھے لیا کے حویلی پہنچیا۔ میں کہیا ولاگ ہی شروع کر دینے آں۔ اج جناب ساڈے وڈے بھائی سرفراز صاحب واپس پنڈ جا رہے نیں۔ اج اوہناں دی چھٹی ختم ہو گئی اے۔ 3.5 مہینے چھٹی، اج آخرلا دن اے، اج اوہناں دی چھٹی ختم ہو گئی۔ اج اوہناں شامی واپس چلے جانا سپین۔ اج جناب رات نوں اوہناں نوں چھڈن وی جانا، لاہور ایئرپورٹ تے چھڈنا اوہناں نوں۔ تے رات نوں ہی جانا، تقریباً 11-12 وجے گھروں نکلنا۔ میں کہیا ولاگ ہن ہی شروع کر دینے آں، کتھے ادھی راتی بندہ ولاگ پیا شروع کرے۔ ویڈیو پوری ویکھیو، نالے تہانوں پورا لاہور شور وکھاواں تے بادشاہی مسجد وکھاواں تے مینار پاکستان وکھاواں تے ویڈیو پوری ویکھیو۔ چینل ساڈا سبسکرائب کر لو کہ اسیں آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ ہن آ جاؤ پہلے آنڈے ویکھنے آں، اج کنے آنڈے دتے نیں ککڑیاں نے، اج چیک کرنے آں کنے لبھدے نیں آنڈے۔ اے لو جی، بتیاں بالنے آں۔ اج توں 4 دن پہلے 11 آنڈے لبھے تے پرسوں لبھیا، اک ہی آنڈا لبھیا تے اج چیک کرنے آں کنے لبھدے نیں۔ شاباش۔ ایہہ تے راہ بنے آ، پتہ نہیں کوئی چڑھدا ملکڑی آنڈے لاہ لیندا، کوئی سمجھ نہیں آندی کون لاندا۔ جگہ وی تہانوں وکھا بیٹھے آں ویڈیو وچ۔ تے ہن جناب سانوں سیاپا پے گیا، ساڈے آنڈے چوری ہو جاندے نیں۔ تے یار کوئی کم نہیں نا۔ لو جی چڑھنے آں۔ اے لو جی ماشاءاللہ اج تے پئے جے آنڈے۔ اج ہن ویکھنے آں کنے نیں، دو تے دو چار تے دو چھ۔ اے لو جی، چھ ہی آنڈے لبھے نیں اج۔ اے لو جی، چھ آنڈے لبھ گئے نیں۔ ہن تھلے لینے آں تے بھو وی اسی روز اتے چڑھ چڑھ کے تھلے لے لے کے بھو سارا تھلے سٹ چھڈیا اے۔ تے اوہ ایہناں ککڑیاں بڑیاں بے ایمان نیں، اتے چڑھ کے آنڈے دیندیاں نیں، سانوں خجل کردیاں نیں صرف۔ ایہہ ویکھو کنے کنے کھبے آ وچ ایہدے۔ شاباش۔ اے لو جی، گڈی لاہور توں آئی، اسی بھائی صبح لاہور جانا، اوتھے ملاں گے تہانوں۔ اے لو جی، ایہہ تچھڑ آیا پٹھے وڈھن تے پانی پیندا بھج بھج کے اراں۔ دو ون وڈھ آئے آں۔ آہا، ون بن گیا کہ نہیں؟ ون نہیں، دو ون وڈھے۔ ہلو۔ صحیح اے، وڈھ دے۔ تے ہور؟ آ، دو ون اے۔ دو۔ ہاں۔ چھڈ دیا کر، تیرے کول واہنا نہیں وڈھیندا، توں دو ون کنج وڈھ لینے؟ ہاں، توں دوروں ہی پیا پچھنا واہنا بن گیا کہ نہیں ویکھ۔ تے اج دو وار سڑے لگا رہیا، میرے یاد نہیں رہیا۔ ہلا بھل گیا ایں؟ ہاں، وڈھی گیا، وڈھی گیا۔ ہلا، چلو۔ تے دو ون وڈھ چھڈے نا۔ اے لو جی، جیہڑے مستنصر نے دو ونے پٹھے وڈھے نیں، آ جاؤ تہانوں وکھانے آں دو ونے پٹھے۔ نظر نہیں آندے پئے، وکھانے کتھے جا کے نہیں۔ اک منٹ، وکھانے آں، اتھے ہی وکھا چھڈنے آں اسی۔ ہاں جی، ایہہ پٹھے نیں جناب، دو ونے۔ سارے اوہ میں ہی وڈھے نیں۔ آہ توڑ اوہ پرلے بنے تک وڈھے نیں۔ او چھڈ دیا کر، اینی کو ڈھیری جی، تھوڑی جہی بالکل۔ ایہہ تھوڑی جہی ڈھیری اے، ویکھن والا اتھوں نظر آندی اے۔ کدھر گئی ڈھیری اے، ڈھیری اے۔ کلے دی باہی۔ اوہ نا تے آپوں انج بھجدا نا چھاں۔ اللہ دیا بندیا، ٹائم نال پٹھے وڈھ، گھر جا، گرمی اے۔ ہوا آندی اے بڑی سوہنی اتھے، صحیح گل اے۔ شام نوں۔ ایہہ ویکھ چاچا عارف نے کنے وڈھ چھڈے۔ اچھا، چاچا عارف وی لگے ویکھیں۔ اتھوں ہی نہ کوئی چک لوی سو۔ میں چک لیساں، آ سو ادھر آ چاچا، توں پانی پی، میں تیرے نال پٹھے وڈھانا۔ ہاں، چاچے دی نظر وچ ہی رہندی اے۔ لو جی، ٹائم پورے 11 دا وج گیا رات دا۔ ہن اسی جا رہے آں لاہور ایئرپورٹ تے بھائی جان نوں چھڈن۔ ہن اج لاہور چلنے آں، ساڈے نال جڑے رہیو، ویڈیو پوری ویکھیو۔ ہن اج لاہور چلنے آں، نالے تہانوں لاہور وکھانے آں۔ پرلے پرلے وچ رس۔ چلو جی۔ اے لو جی، بھائی جان ریڈی ہو گئے نیں، بھائی جان دی تیاری ہو گئی اے۔ ہاں جی، اوہ چاچو جان نال ملن لگے نیں۔ ہاں جی چاچو جان، بھائی جان اج جا رہے نیں۔ کیسا فیل کر رہے ہو سرکار اج؟ ہیں، پریشان پریشان لگدے۔ نہیں، پریشان نہیں۔ تریلی تے آئی اے۔ تریلی آئی اے۔ آیا یار، تریلی وی آئی اے۔ کوئی مڑکا وی تے اکھاں چ اتھرو وی آئے جے ماڑے ماڑے۔ اوہ کوئی آئے اتھرو کوئی نہیں۔ اوہی تے مڑکا وی۔ ہاں، نہیں نہیں، ایسی کوئی گل بات اے۔ صبح دا چاچا پریشان اے قسمے۔ اوہ وی یار، روٹی کھادی۔ اوہنے روٹی تے کھادی نے، چنگا لیٹ کے کھادی نے۔ اوہ میں یار کوئی نہیں پریشان۔ ہاں۔ ہاں، ہے یار، کوئی نہیں۔ گرمی واسطے۔ اوہی گرمی واسطے یار مڑ کے آیا، کی کرنا؟ چلو، صحیح ہو گیا۔ چلو، جان چھٹی ہے۔ ایہہ دس۔ ایہہ تے ہے۔ اے ہن جا، ہن کدوں آؤنا جی بھائی جی؟ کدوں آؤنا جی؟ نہیں سرکار، جدوں آؤ۔ اسیں تے نہیں آندے۔ ہاں، نہیں جاندے، رہ رہندے، جاندے۔ رہ رہو۔ تسیں کہندے ہو اسیں رہ رہندے نیں۔ بے شک نہ ہو۔ اگے جا۔ او لے، او لے، چاچا پریشان ہو گیا جی، آکھیا نا، نانا جاؤ۔ میں اگے آکھیا جدوں تسیں آکھو۔ نہیں، نہیں۔ جدوں حکم کرو تے جناب۔ مہینے نوں آوو تے، مہینے نوں آوو تے، دو نوں آوو تے، چوں نوں آوو تے، سال نوں آوو تے، 2 سالاں۔ چلو صحیح ہو گیا، ملو کہ ویسے ٹائم چاچا جی تھوڑا ہے، اجازت دیو نے۔ تھوڑا گلاں کر لیندے، یار کی کرنا، تیرا ٹائم ہی تھوڑا ہوندا ہے۔ ٹائم نہیں لگا۔ ٹھیک ہے چاچا جی، 11:30 وج چلے، من لو 11:30 وج چلے نا، فلائٹ لیٹ ہو جانی۔ او فلائٹ لیٹ ہو جانی، فیر اوہناں گھر آ جانا۔ 5 وجے تے گھر آئے چنگا، بعد توں فیر لگے جان تے ہے ہی ہے۔ بندہ وی جائے۔ کر لین دے یار۔ چلو ہن ملو، اجازت دیو نے۔ بائے کر لاں۔ چلو چاچا جی، بار دیو، اجازت دیو نا، اجازت دیو نا، ٹائم ویکھو 11:30 ہو گئے، ملو، چلو۔ اچھا جی، چنگا جی، بائے۔ خیر ہووے۔ خیر ہووے۔ چاچا رونا نہیں ہے۔ ہاں جی۔ حوصلہ۔ میں نہیں روندا۔ اوہ چاچا زور بڑا تے ویکھیا، چاچا کڑھدا پیا۔ میں نہیں۔ نہیں، او میں ہڈیاں توڑدا، میں کیوں توڑنیاں ہڈیاں؟ ایہہ دوجے دے فیر جپھا مار۔ جی، جی، پیار ہے جی، سارا پیار ہے۔ ایہہ پیار ہے جی۔ اوہدے فیر وی جپھے ماردا۔ ایہہ تیرے نال وی پیار ہے، جپھا۔ اچھا جی، کوئی غلطی کوتاہی ہوئی۔ معاف کریو۔ اوہ کیہڑی معاف کیتی ہے؟ معاف کیتی ہے، سوٹے مارے، فیر مارے نیں۔ اوہ کہندے وی ایہہ، کہندے کوئی غلطی کوتاہی ہوئی تاں معاف کریو۔ کیہڑے فیر مارے نیں؟ صحیح آ رہے نیں، سفر تے جا رہے نیں، پر اوہناں دا حق بندا تہانوں آنا، پسینہ تہانوں بھج بھج کے پیا ہوندا، پتہ نہیں کی گل۔ تریڑی ٹینشن لے رہے نیں۔ اوہ سارے اپنا مڑ کے پسینہ آیا۔ چلو جی، آ جاؤ، ٹھیک۔ یار، کی ہو گیا؟ فیر لیٹ نیں۔ ہاں جی جناب، اسیں لاہور ایئرپورٹ تے پہنچ آئے آں۔ ساڈے نال کیہڑا کیہڑا جنا، اج ملانے آں تہانوں۔ ہیلو جی، ایہہ مستنصر صاحب نیں۔ ہاں مستنصر، وانا بنیا کہ نہیں تیرا جی؟ ہاں، وانا بن گیا۔ ہن ایتھے آ کے وی نہیں بنیا۔ ہاں جی چاچو جی، پہنچے ہو سوں سوں کے، تسیں کرماں والے سارے راہ ستے رہے ہو، ہیں؟ چلو جی، چل واحد، مطلب پچھ لئیے۔ چلو جی، سامان اسیں ریڑھی تے رکھ لیا، ہن چل۔ کیوں؟ ہے صحیح سی، بات نہیں ہے۔ پر ٹائم نہیں نے ہے باہر دا۔ ٹائم ایہہ بتھیرا ہوئے۔ صحیح گل۔ چاچا، کوئی نہیں ہے، آخری آخری وار اک لا لوو چکر۔ کیا ہو گیا؟ چاچا، اگے وی آیا کدے ایئرپورٹ تے کہ پہلی وار آیا؟ ہاں، پہلی وار آئے لاہور ایئرپورٹ تے؟ ہاں، چاچا لاہور ہی چھڈ دیا کرو چاچا، پوری زندگی ہو گیا تسیں ایتھے لاہور ہی رہندے، پہلی وار ایئرپورٹ تے آئے ہو۔ لاہور ایئرپورٹ پہلی وار ہی آیا۔ ہیلو جی، اج بہت زیادہ رش ہے ایئرپورٹ تے۔ اج تے پارکنگ دی نہیں جگہ پئی لبھدی۔ ہیلو جی، اسیں اتلے فلور تے پہنچ آئے آں تے کیوں اسیں فلائٹاں اتلے فلور توں اڈدیاں نیں۔ اور ایہہ سامان ہے ساڈا۔ ہن جیہڑا چاچو جان کھڑے نیں۔ ہاں چاچا، سامان لپو، جاؤ فیر۔ ہاں، نکل چلو باہر، ہے رہی ہے۔ ہاں جی، بورڈنگ کھلی؟ کون جے ویکھی؟ ہیلو جی، بورڈنگ کھلی ہے، ٹائم تھوڑا ہی ہے۔ ہیلو جی، ملو جی، اللہ سوہنے دے حوالے۔ ڈیپارچر ایریا لیول 2، جو کہ نو پارکنگ ایریا ہے۔ اپنی اپنی گاڑیوں میں سے سامان اور پیسنجر اتاریں اور اپنی گاڑیوں کو نیچے کار پارکنگ میں لے۔ اپنی اپنی گاڑیوں میں سے سامان اور پیسنجر اتاریں اور اپنی گاڑیوں کو نیچے کار پارکنگ میں لے جائیں۔ نالے جانے کی صورت میں گاڑی لفٹ کی جائے گی اور چالان کیا جائے گا۔ سرکاری یا ٹھیک اے، صحیح، اللہ سوہنے دے حوالے۔ لو جی، بھائی جان ساڈے اندر چلے گئے نیں۔ اوہ پیا آہندے نیں اندر جا کے میں کال کراں گا، فیر تسی جائیو۔ ہن اسی ایتھے ویٹ کرنے آں، چاچو جان نوں سیر شیر کرانے آں ایئرپورٹ دی۔ ہاں چاچا جی، ویکھیا ایئرپورٹ، مزہ آیا؟ ہن پہلی وار آئے، پوری زندگی تسی لاہور رہے او تے پہلی وار تسی ایتھے ایئرپورٹ آئے او۔ ہاں، تسی روز بندہ آ جاندا تے سیر سپاٹا کردا آ کے۔ اوہ نا جے پچھے کدھر چلے، آکھے سعودیہ چلاں۔ نا جو ادھر تہانوں سیر شیر کرائیے۔ لو جی، بھائی جان نے کال کیتی، پیا آہندے نیں میری بورڈنگ ہو گئی، تسی گھر چلو جی۔ اسی ہن چلنے آں، چاچو نوں جا کے اندرونے لاہور چھڈنے آں، فیر اسی گھر چلنے آں۔ ہاں چاچو، ٹھیک اے، فیر تہانوں اسی لاہ کے گھر ٹر جائیے۔ ہیں؟ پھجے پائے کھا کے جائیے نا۔ او چاچا، بھیڑے منہ نال پیا نا پھجے تے پائے کھائیو۔ اچھا، پھجے پائے کھلے بندہ۔ کھلے ہون تے پکی گل اے۔ ویکھ لیو تے ٹائم نا ایہہ 4 وی نہیں وجے چاچا۔ اے لو جی، 3:15 ہوئے نیں تے چاچا پیا آہندا پھجے تے پائے کھا کے جانا جے۔ او چاچا، تینوں اسیں اتھے لاہنے آں، اسیں گھر چلنے آں۔ اے چاچا خوش ہو گئی۔ چاچا، تینوں اسیں اتھے لاہنے آں، اسیں گھر ٹر چلنے۔ او ٹھیک اے فیر، آ تے ٹھیک اے۔ پھجے پائے کھا نہیں، ٹھیک اے، میں کی کراں؟ نہیں۔ چاچا، کھا کے جانے نیں۔ وے میں بہنا۔ فیر آ جی، فیر آ جی، صبح فیر آ جی، فیر کھا کے آؤ۔ صبح پنجویں دن آ جی۔ صحیح اے۔ ہاں۔ چاچا، اسی گھر چلنے آں، سانوں گھر جان دے، ٹائم تھوڑا اے، تے توں آہنا پھجے تے پائے کھاؤ۔ یار، توں کھا کے جانا ٹھیک اے، نہیں تے فیر جاؤ۔ عید بعد آئے، جاؤ نا، عید بعد آئے۔ اے لو جی، چاچو جان ضد کر رہے نیں، پیا آہندے نیں پھجے تے پائے تہانوں کھوانے کھوانے نیں۔ ہیں؟ پنی ہور اڈیا۔ چاچا، آ جا، چلیے۔ ویکھ لو، 3:30 وج گئے نیں تے پھجا ہی ستیا ہونا اے۔ ہیلو۔ اے شاباش۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جا، آ جا۔ چاچا جی، اپنا شاپر سانبھ لو سارا کوئی۔ لو جی، اسی اندرونے شہر آ گئے آں لاہور۔ ایتھے چاچو جان نوں لاہنے آں، ناشتہ اسی کونی کرنا۔ پہلے صلاح ہی ناشتہ کرن تے، میں کہیا پھجے تے پائے کھانے نیں، پر ہن مستنصر نوں پچھے جانا ضروری اے، پتہ نہیں آہندا فون آ گیا، ضروری اے، جلدی جانا اے۔ تے ہن اسی گھر چلنے آں، چاچو جان نوں ملنے آں، فیر گھر چلنے آں۔ ہاں چاچا، چاچو جان، ساڈا بڑا دل اے پھجے تے پائے کھان دے، پر منڈے نوں کال آ گئی، جانا پے گیا۔ مہینے بعد آواں تے ضرور کھاواں، صحیح اے۔ اج ملو، اللہ سوہنے دے حوالے، صحیح اے۔ صحیح ہو گیا، چلو، اوکے ہو۔ لو جی، اسی اپنے پنڈ دے کولے پہنچے، ہن چلنے آں گھر، جھٹ سونے۔ انشاءاللہ سیکنڈ ٹائم ملاں گے تہانوں۔ اج نیندر بہت زیادہ آئی اے، اج اکھاں بند ہو رہیاں نیں۔ ہن چلنے آں گھر، جھٹ سونے، انشاءاللہ سیکنڈ ٹائم ملاں گے تہانوں۔ Good night. او جج دو دی راہ دے سر سونا اسی جا کے۔ لو جی، ٹائم 3:30 دا وج گیا سی، سوں کے جاگ گیا۔ میں کہیا حویلی چلیے، پٹھے پُٹھے پائیے، چاچو جان دی کیڑ لئیے۔ لاہوروں تے ہو کے آ گئے، ہن چاچا دی کیڑ لینے آں۔ ہاں میں چاچا، جاگیا ایں؟ ہاں۔ اللہ دے بندیو، 4 وجدے نے پئے، تسی ستے۔ 4 وجدے نے پئے، نہ ایہہ کہندا 3:30 ہوئے، نہ ایہہ 4 تیرے ہو گئے نیں۔ سارا سندے پئے آئے او؟ ہاں۔ لے۔ نہ ایہہ کہندا کہ 3:30 ہوئے نیں پئے۔ ہیلو۔ ہن 4 ہی وج گئے نیں تیرے نال ہی۔ اچھا۔ 4 وجدے نیں پئے۔ چلو جلدی کرو، پٹھے کترنے نیں، آ جاؤ۔ چلو جی، پٹھے ایہہ پئے نیں کترن والے نیں، مال کڈھن والا۔ او چچا، میں پٹھے کترنا، توں فیر مجھاں لیا، ہیں؟ آ تے کی گل اے، پریشان پریشان لگ رہے سر۔ یار، راتی ستا نہیں یار۔ الا کیوں نہیں ستے؟ نیندر نہیں پئی، جنا ٹر گیا۔ قسم رب دی، آئے نا دل اداس۔ ہائے، دل اداس ہو گیا۔ سیر لگی اے۔ اوئے میں تے آکھیا ایہہ نہ جاندا۔ الا۔ ہاں۔ اوہو۔ ایہہ مہینہ ڈیڑھ ہور دو رہیا رہندا۔ دل اداس اداس ہی آئے آ، راتی نیندر وی نہیں پئی۔ او کتھے چاچا، ساری رات توں ستا رہیا، ساری دیہاڑ توں ستا رہیا حویلی۔ میں وڑا دا کل دا میں ماریاں کم کر کر کے، سرگی اٹھیا، گوہا اکٹھا کیتا اے۔ الا۔ پٹھے پائے نیں، پٹھے کترے نیں، توں تے لاہور جا کے، تسی مینوں لاہور وی نہیں کھڑیا۔ او ہویا، غلطی واقعی ہوئی اے۔ دوجا چاچا ڈون نال آیا ساڈے۔ میں مر گیا تے کل دا پٹھے جا کترے، سارا کم میں کیتے، پٹھے میں لیاندے نیں، وڈھے اوہناں نے جا کے۔ بانگاں وی اٹھیا، ادوں اٹھ کے چاچا تینوں کھڑنا، پر شیر اک ہی نال ہوندا اے نا، دوجا چاچا نال آیا۔ ہوندا اے۔ اوہنوں میں تینوں آکھیا لے آویں، توں لیاندا کیوں نہیں اوہنوں؟ او کتھے آہندا میں ایتھے ہی رہنا، میں نہیں جانا واپس۔ چلو آ جاؤ، پٹھے کتریے۔ پٹھے کتر، میں مجھاں لے آواں یار۔ آ چلو لیاؤ نا فیر۔ اے لو جی، اسی پٹھے کترنے آں، چاچا مجھاں لیاوندا، تموڑیاں مگر ہو جاندیاں نیں ایتھے آ کے تے۔ لو جی، پٹھے شٹھے کتر کے کھرلیاں چ پا کے گاواں شاواں بنھ چھڑیاں نیں۔ ہاں جی، ہور چاچا مجھاں لین گئے آ تے اک مجھ چاچے نے نوا کے ہوراں کڈھ چھڑی اے۔ اوہناں نے میرے توں ترے جانا۔ ایہنوں شک اے ٹیکہ لا لگا۔ بس، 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 آ جا۔ آ جا، آ جا، پٹھے کھا لے۔ جناب، گرمی بڑی اے، ہوا وی چنگی جھلدی اے پئی۔ اے لو جی، چاچا دوجی مجھ وی کھول لیا اے۔ ہاں چاچا، پانی ڈاس، نواس، بڑی گرمی اے اج۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی بابا جی، کی حال اے؟ سناؤ۔ اللہ دی مہربانی۔ کدھر گئے او گرمی وچ؟ آیا ہوں باہر مجھ کھولن۔ اچھا۔ اوہ طارق نے کھول کے تے ڈیرے تے لیاندی۔ ہاں ہاں۔ تے مینوں آہندا لے کے ول خالی ہو گئی، میں کون گرمی چ رہوں۔ آ صحیح اے کہ ٹھیک۔ ہاں۔ میں پنجاب نہیں رہنا۔ جا، گرمی بڑی اے نا، نالے اج سیک۔ بڑا سیک۔ سیک زیادہ، ہوا وی جھلدی اے پئی ہن۔ ہاں۔ چاچا، پانی تھوڑا پیا سر، مینوں گرمی بڑی اے۔ گرمی بڑی، توں لاہوروں کے آیا ایں، تینوں گرمی لگی ہوئی اے۔ اچھا، پائے کھادے نیں پھیجے دے۔ کھادے نیں پھیجے دے۔ پائے کھان گئے آئے او، کی کرن گئے آئے او؟ چاچا پھیجے دے پائے کھادے نیں۔ شکر الحمدللہ۔ ہو جا چاچا، پی لیندے۔ او مائی بالٹی خالی آئی اے۔ ہلو سرکار، پہلے مائی نوں پیانے، فیر آپوں پی لینے۔ آپوں پی لینے ہاں۔ مائی نوں پانی دا، مائی نے پانی پینا اے۔ اوہنوں اپنی پئی ہوئی اے۔ پائے کھادے نیں پھیجے دے۔ تے لے آونے پھیجے دے پائے کے، کیہڑا؟ ہیں؟ ہیں؟ او چاچا، توں کی کرنے نیں کھا کے؟ توں کی کرنا نا، توں کی کرنا اے؟ ہاں، تہانوں اونج بڑی گرمی لگدی اے تے پائے کھا کے تہاڈا کی بنے دا؟ ہاں جی بابا جی، تسی پائے تے نہیں کھانے ہن، پھیجے دے پائے لاہور والے دے؟ نہیں، ایہہ تے نہیں کھانے۔ اینی سپیشل پائے جے۔ نہیں۔ مذاق نہیں، جے کھانا جے تے لے چلنے آں لاہور تہانوں سپیشل۔ اسی نہیں جاندے۔ ہلا کو نہیں جانا؟ کیوں؟ پائے صحیح نہیں لگدے ہن؟ ہیں؟ پائے صحیح نہیں جے لگدے؟ اساں پائے کدے نہیں پکائے۔ ہاں ہاں، چلو۔ اونج گوشت نکا لیاندے نیں، موٹا لیا، موٹا۔ اچھا، باکرا کھاندے او دا مطلب اے؟ باکرا وی کھانے۔ ہلا روز؟ روز تے نہیں، کدے ہوندا اے۔ ہلا کدے کدے۔ ہاں، ہر گرمی روز۔ روز تے کھان وی نہیں ہوندا، گرمی بڑی اے۔ اے لو جی، پورا گھنٹہ ہو گیا چاچا مجھ پیا نواندا تے مجھ وی سکون نال کھڑی اے، نہیں کوئی گرمی اے۔ ویکھ لو، چاچا آپوں نہیں باہر نہاندا گرمی چ۔ ہیں چاچا، نہا لے ہاں جی۔ نہا لے ہاں یار چاچا۔ ہاں، نہا لے ہاں۔ ہاں؟ گرمی تھوڑی اے۔ ہلا گرمی تھوڑی تاں نہیں نہانا۔ ہاں۔ نہاؤ سرکار۔ نہا لینا، ویہلا کیوں ہونا چاہیے۔ نہاؤ ہاں۔ اے لو جی، پٹھے وی پا لئے نیں، مجھاں شجھاں وی نوا چھڑی۔ ہن اسی وی گھر چلنے آں، جا کے نہانے دھونے آں، جا کے کپڑے چینج کرنے آں۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ۔ اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔